اور پیپلز پارٹی کے عہدیدار رہنما میرے والد صاحب مرحوم سردار اکبر خان ملکانی دے پرانے ساتھی بہت پرانے ساتھی اور پرانے سیاسی ورکر ملک احسان عمران صاحب فرام جامپور انہیں تو تکلیف دے سا تو تشریف دینا میں اپنے خطاب کریں اپنے گالی کا اظہار کریں. انتہائی قابل عزت قابل احترام سردار سجاد خان ملکانی صاحب سربراہ پاکستان عوامی سرائکی پارٹی، انتہائی قابل عزت قابل قدر سردار افضل خان ملکانی صاحب سربراہ چیئرمین ملکانی اتحاد پاکستان، انتہائی قابل عزت قابل احترام میرے دوست اسلم خان ملکانی صاحب رہنما پاکستان پیپلز پارٹی. میں آج اکبر خان دے ہی تازی ریفرنس تھے اور خاص کر آج دیوارے 21 فروری ماں بولی دا دیوارے پوری دنیا آج مدر ڈے منے دی پیے. میں یہ حوالے نال جتنی بھی تھا بزرگ نوجوان یا تمام مذہبی سیاسی جماعتیں دے رفقہ کار اور خاص کر عوامی سرائکی پارٹی دے جتنی دوست بیٹھن میں انہیں کو سلام پیش کریں دا. اور خاص کر آج میں تاری موجودگی سردار سجاد خان ملکانی صاحب جڑے سربراہ بنے اکبر خان ملکانی صاحب دے بعد میں انہیں کو مبارکباد پیش کریں دا پاکستان عوامی سرائکی پارٹی دی سربراہ دی حیثیت. دوستو جی میں تو آپ جان دو آج دو اہم گالین ایک تو ماں بولی دے حوالے نال آج پوری دنیا مدر ڈے منے دی پیے. ہر زبان ہر قوم ہر خطہ پورا علاقہ پوری دنیا دے وچ آج ماں بولی دا دیوار ہے. میں سمجھدا اساری تواری جڑی ماں بولی ہے اس رہ کیے آکھن دی گال نہیں، اتھو دا ہر بندہ اپنی ماں بولی دے نال محبت کریں دے اور ہمیشہ کریں دا رہے ویسی. اور والے نال تسا سارے لوگیں کو میں خاص کر جتنی تھا قوم پرست رہنما موجود ہیں بیاوی سرائکی پارٹی دے سربراہ یا اتھو دے عہدیدار موجود بیٹھن میں انہیں کو آج دے ہی اہم دیوار دے ہوتے مبارکباد پیش کریں دا. اور میرے کو یہ امید ہے کہ اپنی ماں بولی دے نال اپنے کلچر دے نال اپنی تہذیب دے نال یا اپنی جد و جہد دے نال وہ قائم و دائم رکھے سن. جی میں دوستو آپ کو پتہ ہے سردار اکبر خان ملکانی صاحب ایک عظیم شخصیت ہیں. میں آج تک اینجا بندہ ساری زندگی نہ رٹھا جرا اتنی عظیم اتنی اعلیٰ اور خاص کر چھوٹے بال کنے گھنتے بزرگیں تک محبت کرن اور انہیں دا ایک کمال ترہ امتیاز ہا وہ مزہ گپ شپ دے اندازے بندے نال گال کریں دیان. اور دوستو میں کیونکہ پاکستان پیپلز پارٹی دا کارکنہ اور سردار اکبر خان ملکانی دے کو اپنا استاد سمجھتے ہوئے انہیں ہی ساکو یہ درس لیتا ہا پاکستان پیپلز پارٹی دی سیاست دا. میں اپنے دوستیں کو خاص کر حفیظ خان ملکانی صاحب بیٹھن ذوالفقار خان ملکانی توارے سارے خاندان کو میں تعزیت کریں دا. اکبر خان جہاں ایک عظیم انسان ہے ہی دھرتی تے نہ والا پیدا تھی سی نہ کہیں اینجا بندہ پیدا تھی سکتے. میں کوئی اختلافی تقریر کہیں بھی نہیں کی تھی کہیں فورم تے خاص کر جیرے کہیں بھی پارٹی دا فورم ہوئے تے میں سمجھدا کہ سرائکی قوم پرستے میں چوں برسٹر تاج لنگا صاحب ہوئنہا یا اکبر ملکانی صاحب جائیں عظیم رہنما میں نہیں تھے جنہیں دی عوام جڑت ہے. آج بھی یہ جیرے تسا لوگ موجود بیٹھے ہی 21 فروری تے اساں حاضر تھی دے آسے اکبر خان دی زیارتی کروں ہاں انہیں کنے فرمودات بھی گھنوں ہاں انہیں نال گپ شپی کروں ہاں اور انہیں دے نال محبت دا اظہار بھی کروں ہاں. میرا دل آدے کہ میں ایک لمبی تقریر کر رہا اکبر خان دے اعزاز انہیں دے وہ گالی تو انہوں شیئر کر رہا ہی دھرتی دا وہ وڈا نہ ہا اتھو دے جگیرداریں دے خلاف اتھو دے سرمایہ داریں گودیں دے خلاف. اور ایک اہم جری گالے دوست چکا دیں دن یہ بہو اہم ضروری ہوں دے انسان دی. اکبر خان بانی کارکن ہاں پاکستان پیپلز پارٹی دا 35 سال زندگی پاکستان پیپلز پارٹی کو دیتی جانے بے شک وہ ایک
سرائکی رہنما ہن ہوں ویلے بھی وہ اپنے سرائکی مسئلے دے ہوتے بالکل کلیئر کٹ ہن اور ہر ایک جا دے ہوتے ہمیشہ اپنے سرائکی صوبے دے مسئلے دے ہوتے سراپا احتجاج ہن. لیکن دوستو اسا اکبر خان دی 35 سال جیری پاکستان پیپلز پارٹی وہ شہید ذوالفقار علی بھٹو دی پارٹی وہ شہید بی بی محترمہ بے نظیر بھٹو دی پارٹی وہ آج دے جوان سال جناب چیئرمین بلاول بھٹو دی پارٹی دے نال انہیں دی اتنی عقیدت محبت ہے. کیا وجہ ہے؟ وہ شہید بھٹو دے فلسفے دے نال قائل ہن وہ عام آدمی کو عزت نفس دیون چاہندے ہن وہ غریبے دی آواز بنتے ہن وہ مزدورے دا خیال کریں دے ہن وہ جٹے دی آواز بنتے ہن. اے جا کوئی بندہ ایتھا کہہ نہیں میں ڈٹھا جائیں اپنی ساری زندگی جیون کنے گھنتے مرن دے آخری لمحے تک اکبر خان زندہ جوید ایک جد و جہد دنا ایک ایسی آواز دنا جائیں اپنی دھرتی دے واسطے اپنی مظلوم لوگیں دے واسطے ایک ہمیشہ بڑی آواز بنے. اسا تساں انہیں دے سیاسی کارکنوں میں سمجھدا تواڈے سارے اتے فرض بندے کہ انہیں دی ساری زندگی دے جڑے فرمودات ہیں انہیں دے جڑے افکار ہیں انہیں دی جڑی جد و جہد ہے اسا انہیں دے نال انہیں دے بیٹا میں سمجھدا صحیح انتخاب کیتے سجادہ کہ وہ پاکستان عوامی سرائکی پارٹی کو صحیح مانے اور سرائکی نقطہ نظر نال وہ مکمل طور تے یہ سمجھو اپنے ہی ایشو دے ہوتے وہ مکمل پی ایچ ڈی کریں دیں. میں اے اکبر خان کو انہیں دی پوری ٹیم کو اور خاص کر عوامی سرائکی پارٹی کو لینا کہ ایک نوجوان توارے چیئرمین بن گئے اور میں کو امید ہے کہ انشاءاللہ وہ وقت قریب ہے جرے پاکستان عوامی سرائکی پارٹی ایک جہاد ہوتے جی میں اکبر خان ڈیرہ اسماعیل خان کے گھنتے کشمور تک ایک وسطی ایک شہر ایک دریا پہاڑ کوئی ایسا علاقہ کہنا جیتا اکبر خان دے حوالے نال لوگ نہ جان دے ہوئے. میں سمجھدا سردار اکبر خان ایک ایسے لوگ ہن جن دی مثال نہیں پیدا کیتی بندی. میں کیونکہ کنٹرڈکشن نہیں کرن چاہتا لیکن میں آج ہی فورم دے ہوتے اکبر خان سچا بندہ ہا سچا لامن کرنے نہ چکسا. اگر سرائکی قوم پرست لوگوں سرائکی پارٹی دے رہنماؤں سرائکی لیڈروں اگر سرائکی صوبہ بناونے کہیں تو وہ صرف اور صرف پاکستان پیپلز پارٹی بڑھا سی. وہ پاکستان پیپلز پارٹی جائیں اپنے ایک وزیر اعظم گیلانی صاحب دی قربانی ہی بنیاد تے دیتی. میں کو یاد ہے میں ایک دفعہ جناب مرد اور آصف علی زرداری صاحب نال بیٹھا ہوا تو میں گال کرنا پہ ہامی میری ایک عادت ہے جدن بھی میں زرداری صاحب نال گال کرنا سرائکی زبان تونی ایوان صدر ہا یا وزیر اعظم گیلانی صاحب ہن تو میرے واسطے اعزاز کنے گھٹ نہیں جو ہی زرداری صاحب میں کو دے دیں تو پہلا لفظ ہونے دا ہو دے وہ آگئے سرائکی آگئے اے اکسی بابا ہون سرائکی اچگال کرو تے ساڑھا حق کے ساڑھا رائٹ ہے اسائے سمجھ دوں کہ سرائکی زبان ایک وڈی زبان ایک مٹھی سنسکرت کنے پرانی زبان ہے ہی دی ایک پوری تہذیب ہے ہی دا ایک پورا کلچر ہے اساکو تو آکو سمجھنا چاہیے ہے. اور ایک اہم جری گال کریں گا جرے لوگ تمام پارٹیاں کو رلا مل عمران نیازی جائیں ہی ملک مہنگائی دا طوفان کیتے جائیں سرائکی اجرک پاتے سرائکی نل غرداری دا مظاہرہ کیتے وہ جگیرداریں دا نمائندہ وہ کدی سرائکی شوتے نہیں گال کر سکتا. سیکٹریٹ دے معنی صرف ہی نہیں کہ تارے سرائکی صوبے دی تحریک وگو ہے. میں ایمانداری نال بات اور سیاسی کارکن آج ایک پیغام دینا پیا تو آکوں سرائکی دی کوئی اگر جماعت ہے تے وہ پاکستان پیپلز پارٹی ہے. سرائکی اگر صوبہ بڑھے سی تے وہ پاکستان پیپلز پارٹی بڑھے سی. میں زرداری صاحب دے حوالے نال تو کو ایک آخری گال زیادہ لمبا ٹائم نہیں گھندا میں انہیں نال ایک گال کرنا پہ ہمیں کہ ساکو صحیح پیپلز پارٹی کو سرائکی ایشو دے ہوتے ایک مکمل مینیفیسٹو منشور سرائکی صوبے کو باقاعدہ شامل کیتا ونجے. انہیں میں کو آکے ہاں ایک گال آج تو کو میں سارے کو شیئر کرنا پیا کہ سرائکی صوبے دے بھاروں اسا سرائکی صوبے کو انشاءاللہ بڑھات نہیں کہہ سوں لیکن ایک گال یاد رکھا ہے اگر اسا سرائکی صوبہ بڑھے سوں تے پنجاب دی اسٹیبلشمنٹ سندھ کو ضرور تقسیم کرے سی لیکن اسا سندھ کو تقسیم ہی نہ تھی وانڈے سوں سرائکی صوبہ ہی بڑھے سوں. اور وہ جانا انشاءاللہ یقیناً آمن لائے کہ ایک جاڑا اگر تساں اسا تساں اٹھی تے
جویں ہزارویں قوم اٹھی کھڑی ہے، جویں بلوچ اٹھیں، جویں پختون اٹھیں، جویں سندھیں دی قومی تحریک چلیے، ایئے تو آکو ساکوں ایک ایک جاتے تنظیمہ بڑھانے پوسن. اے مشاہرے نال سرائکی صوبہ نہیں بڑھدا. کہیں دی کٹھ دے وچ آتے سرائکی دی گال کر لیون کوئی اے گال نہیں ہوندی. دوستو تو آکو ساکو ایک لمبی جد و جہد دی کرن ضرورت ہے. اور میں سمجھدا اگر ہی دھرتی دی اور سرائکی پارٹی دی کوئی ماں پارٹی ہے تو وہ پاکستان پیپلز پارٹی ہے. اور ایک جڑے میری ہی اکبر خان دی ہی جہاد ہوتے یاد رکھے سو آمن والا وقت ہن اساں ہی حکومت دے خلاف 27 فروری کو لانگ مارچ کرانے پیوں. جناب چیئرمین بلاول بھٹو زرداری صاحب دی قیادت کراچی کنے اسلام آباد تک ہی پورے ملک دے وچ مہنگائی، بے روزگاری اور گڈ گورنمنٹ نہ ہون دی وجہ کنے ہی نیازی حکومت نے جڑے ملک مشکلات پیدا کیتے. انشاءاللہ اے وقت مارچ دا جاڑا ہی حکومت دے خاتمے دا جاڑا اسی. انہیں سرائکی نال کوڑ کیتے، انہیں بے وفائی کیتے. آج کتھا گئے سرائکی محاذ دا صدر او خسرو بختیار جڑا آج تحریک انصاف دا جے کو تسا آدو میں نہیں آدھا اساں سرائکی وسیب دی گال کریں گے، جنوبی پنجاب دی گال نہیں سے کریں دے. اپنے پارٹی دے فورم وچ کھڑتے اساں سرائکی وسیب دی گال کریں گے. میں ہی لفظے نال تہاڈا انتہائی مشکور ہاں اور خاص کر اپنے استاد اپنے محبوب پیو ماہن سارے اکبر خان انہیں سا کوئی اتنی سجان دیتی وسطی وسطی کریا کریا کوئی ایسی جہاں کہنی جتھا اکبر خان دا نہ پہنچا ہوئے. انہیں دی ایک لمبی تاریخ ہے دوستو. اے آج ہوں دی زندہ جوید مثال تسا اے سارے بزرگ موجود ہو. انہیں دی کول خانی تسا دے کی دیئے اے وساخ انہیں دی بیٹھک انہیں دی ایک جہاں سا کو ساری زندگی یاد رکھے سی. ایک عظیم انسان ہا. اے زمین اے دھرتی اکبر خان دے بعد محروم تھی گئے ایک عظیم انسان کنے. اللہ تو آکو ساکو ہونے دے جذبے ہونے دی جد و جہد جیرا ہونے عمل کیتا اور ساری زندگی تا حیات آخری دم تک وہ اپنے نظریے دوتے قائم رہ گئے. وہ غریب دی گال کریں دیان، وہ عام آدمی دی گال کریں دیان، وہ ریڑی والی دی گال کریں دیان، وہ مظلوم قوم سرائکی دی گال کریں دیان. مہربانی شکریہ. تھینک یو. آسیم بس ٹائم دی شارٹیج ہے، نماز دا بھی ٹائم ہے، مسجد نال ہے. سارے پروگرام دے ملک سپتان سرور صاحب تشریف گئے جہاں پر کنو انہوں دا شکریہ ادا کرنے ہیں. لیری صاحب آئین انہوں دا بھی ایسا شکریہ ادا کرنے ہیں. شفیق قرائی صاحب تشریف گئے ہیں. ان نال ملک رمضان جار صاحب تشریف گئے ہیں، انہوں دا بھی ایسا شکریہ ادا کرنے ہیں. ملک عزیر اللہ علی تو تشریف گئے ہیں، انہوں دا بھی ایسا شکریہ ادا کرنے ہیں. ملک صادق خواور صاحب آ گئے، انہوں نے بھی مہربانی. ملک عزیز عمرانی صاحب تشریف گئے ہیں، ایس ڈی پی دے صوبائی نائب صدر ہیں. سارے واسطے خوشی دی گال ہے. اور اسا دوستوں کو یہ بھی دسے سوں کہ میں پہلے بھی گال کی تھی کہ جھوک ٹی وی جو ہے سرائکی دے حوالے بہت زیادہ کم کرنا پائے اور سارے لوگ ظاہر یہ پروگرام یہ چیزاں دے دیں. ساری انہوں کو ریکویسٹ ہے کہ جھوک ٹی وی کو لائک کریں، سبسکرائب کریں تاکہ ان الرٹ سر وہ چیزاں تو ٹچ رہو. سرائکی دی ایکٹیویٹیز چونکہ چل جا پیا ہوں اور ہر جاتے تسا آسانی سے پہنچ سکتے. جھوک ٹی وی وائٹ پلیٹ فارم ہے جے کنو تسا ٹچ چ رہ سکتے سرائکی تاریخ نال. مقصود لگاری سرائکستان قومی موومنٹ دے عہدیدار تشریف گئے ہیں، اسا انہوں دا بھی شکریہ ادا کریں ہیں. مہربانی ہے. میں ہوں پاکستان ملکانی اتحاد دے لائر ونگ دے مرکزی صدر رانا اکرم صاحب کو اور یہ درخواست بھی کرے سن کہ تھوڑا جہاں وقت کی کمی کو مد نظر رکھے سن کیونکہ دوستوں نے کوئی جنازے وغیرہ کا بھی سلسلہ ہے اتنا بھی بڑھنے. رانا اکرم صاحب تشریف کے نام ہے. نحمد و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. پیارے دوستو، آج جو تقریر ہے وہ تو نہ ہونے کے برابر ہی ہوگی کیونکہ اکبر خان آج ہمارے درمیان میں نہیں ہیں. ان کی یاد ہمیشہ ہمارے دلوں میں رہے گی. اور یہ جو کٹ ہے، یہ جتنے بھی دوست ان کے آئے بیٹھے ہیں، یہ سب مغموم ہے کہ اگر وہ آج ہمارے ساتھ ہوتے تو یہاں پہ اسی طرح پہلے کی طرح سے خوشیاں ہوتی. آج یہ افسردہ سی ہے ساری جو ہماری کٹ ہے. تو اسا ہکو گال کرے سوں کہ میں تو تھوڑا ایک نعرہ لبے سا تو سا جواب دے سو. ٹھیک ہے صحیح؟ نعرہ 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 سرائکی، نعرہ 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 سرائکی. چس کہنی ہے یار، تھوڑے زور کے الواؤ نا. نعرہ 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 سرائکی. ماشاءاللہ.
تے اکبر خان کو اسا سیکی جڑی اے محاذ ہاں ہندے کنے انج نہیں سے کر سکتے. سردار اکبر خان ملکانی، سردار اکبر خان ملکانی، سردار اکبر خان ملکانی. یہ جڑی تحریک ہے یہ پیشرو ساڈے اکبر خان ملکانی صاحب انہاں بڑا کام کیتا اندے تے. میں تے یہ سمجھدا کہ صدیاں دا کام انہاں اپنے یہ آخری لمحات بہت زیادہ کام صدیاں دا کام کر کے تے باقی یہ دوست سارے کٹھے ہیں سراکی پارٹیاں دے جڑے لیڈرز ہیں وہ بھی کٹھے ہیں. میں انہاں کو ہکو گال کرے سا جہے ویلے تک تھوڑا ڈھانچہ کہہ نہیں تھوڑا کشا کہہ تو سا ڈھانچے تو تک کام کرو اپنی کریا کوچا کوچا اپنی تنظیم سازی جڑا تک نہ کرے سو اسا کامیابی دی طرف نہیں سے بن سکتے. اسا جتنے بھی نعرے لاؤں نعرے نال کام نہیں چلتا ساڈے کٹھے تھی نال ساڈے حکمے نال ہاتھ جوڑن نال کام پورا تھی سی. سرائکستان ہوں ویلے مل سی جے سارے سا ہاتھ جوڑ گئے سن. اسا کٹھے تھی سوں اسا اپنی تنظیم سازی دے نظر کرے سوں تے انشاءاللہ اسا کامیاب تھی سوں. ماشاءاللہ سردار افضل خان ملکانی سردار سجاد خان ملکانی صاحب یہ جڑے ہیں اپنا تنظیم کو سنبھالا دیتے ہیں. سردار افضل خان ملکانی جڑا ملکانی اتحاد دے سربراہ ہیں بانی بھی ہیں اندے سربراہ بھی ہیں تے ماشاءاللہ تسا اگر اندے وچ پیج دے اتنے ہیوے تے ہوں کو بھی تسا لائک کرو. جڑا سرائکی وسیب ہے ہوں بھی لائک کرو. سارے دا مقصد ہکو ہے کہ اسا کہیں طریقے نال اے استحصالی جڑا نظام ہے ہندے کا چھٹکارا حاصل کر کے اپنے دوستیں واسطے اسا اپنے نال اپنے براویں کو او عہدے دیوں جڑے انہاں دے مستحق ہیں. ساڈے جڑی ملازمت ہیں وہ ساڈے سرائکی وسیب وچ رہ ونجن ساڈے جڑا ساڈا استحصال تھیندا پیا وہ ختم تھی ونجے. تے میں سارے دوستاں کو ایک دفعہ دوبارہ آکھسا کہ جویں تساں اج اکٹھے ہوئے تے ایویں ہی اپنے علاقے دے وچ تنظیم سازی کر کے سردار سجاد صاحب کو ان دی تفصیل دیو. او تواڈے ساڈے سرائکی محاذ دے جڑے ہیں لیڈر ہیں انہاں دے سر دے تے پگ آ گئی ہے. ہن انہاں کو تساں اے ثابت کر دیونے کہ اساں اپنے ہر علاقے دی ساڈی مکمل کیبنٹ ہے مکمل ساڈا محاذ ہے. بہت شکریہ. تھینک یو ویری مچ. اللہ حافظ. مہربانی سی رانا اکرم صاحبان صحیح بس وقت دی قلت دی وجہ تو میں ہوں ای ٹائم دعوت خطاب دیسا جناب ملک رمضان جار صاحب کو تو آمن تشریف گیرا میں اپنے خیالات کا اظہار کریں. ملک رمضان جار صاحب. سرائکستان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ دے نام تو جرا سابت رحمان الرحیم ہے. دوستو آج دا کٹ یقین سرحدی صوبے دے حوالے دے نال ہے نالے اکبر خان کو خراج عقیدت پیش کرنے کا جہاڑا ہے. اسا یہ سمجھتے پہ ہیں وہ اج سارے موجود نہیں لیکن انہیں دی جدوجہد انہیں دی کوششاں سارے نال آج موجود کھڑی ہیں. یہ محفل یہ گلدستہ انہیں دی وجہ تو سجا پہ. دوستو مختصر آکساں ٹائم کا نہیں کیونکہ جنازہ ہے انہیں ٹائم بھی نزدیک ہے. بے مقررین نہیں بیٹھن سے تو خطاب کرے سن کہ اکبر خان جہاں مہان مہاندرہ وڈکا وڈیرا ڈیجی خان اس طرح کی حوالے دے نال میں کو این ویلے تک جا کوئی نظر نہیں آیا. اساں امید رکھتے ہیں انہوں دے فرزندے نے کولو کہ انشاءاللہ وہ اپنے باپ دے نقش قدم تے چل جو ہیں اپنے انکل اپنے پیو دے سارے میں متحد رکھسن. یہ ایسا کو امید ہے کہ آمن والا جڑا بلدیاتی الیکشن ہے ہوں دے حوالے دے نال بھی یہ تھوڑی جی وضاحت میرا این گال نال کوئی اختلاف کا نہیں. کوئی کیری پارٹی دا ہے کوئی کیری پارٹی دا نہیں. صرف سرائکی لوگ اساں سمجھنا چاہیے ہے جڑے انگریز دور کنے مجسٹریٹی نظام دے مالک رہ گئے تک اسمبلیاں انہیں دے ہاتھ کھڑے ممبر ہوئے بندے کھڑن قومی دے صوبائی اسمبلی نے ممبر ہوئے ہیں. جب تک آپ نے سرائکی وسیب دا ہم داد بندے کو تو اسمبلی نہ پوچھے سو تمہاری آواز نہ پہنچی تو میں ادا کہ اتنا جلدی تک کامیابی نہ مل سی جتنی کہ اپنے نمائندے کو بھیج کے مل سی. آمن والے ویلے ضلع کے حوالے دے نال تحصیل دے حوالے دے نال لارڈ میئر ہوئے تحصیل میئر ہون یا یونین کونسل دے حوالے نال ہون جڑے سرائکی وسیب دی گال کو سمجھتے ہون سرائکستان دے صوبے دے مفاد سمجھتے ہون. دوستو سارے کو پتہ ہے
کہ سارے ضلع نے وچ اپر پنجاب دا ہولڈ رہ گئے، خاص کر انتظامیہ دے وچ سارے اتھو ٹی جی خان دے لوگ پڑھے لکھے قابل باشعور لوگ نے ہمدرد رکھن والے وہ اتنا بہوں گھٹ گھٹ خال خال نظر آئیں. اگر کوئی بال کہیں جاتے نظر آئے، کوئی ایس ایچ او شفتے، کوئی ڈپٹی شفتے، تو میں یہ ڈٹھے کہ اپر پنجاب والے پنجابیاں کو میں تعصب کی گال نہیں کروں گا. انہوں نے بہتر کام کیتے رہے، انصاف دے حوالے نال، رشوت دے حوالے نال بہوں گھٹ انہیں توجہ رہتی ہے شاہ ہوندی ہے. انہیں ڈٹھے سامنے کون آئے بیٹھے بزرگ انصاف کیا ہوں دے، لیکن ساکو اپر پنجاب والے آپت لڑا ڈالا انہیں حشر کری تن، تھانے کوٹ کچہریاں بھر دیتن. سامنے ایک مثال بھی کھڑی ہے تورے نال بی ایم پی پہاڑ دے ہوتے اتھو دے مقامی لوگ ہیں، اتھاؤ دے لوگ ان محکمے دے وچ ایڈجسٹ ہیں جیرے کڑائیں سالاں با سال کنے کوئی قتل تھی دے، کوئی سالاں با سال کنے کوئی چوری تھی دیئے، کوئی سالاں با سال کنے کوئی غیر وقوع تھی دے. تو پھر بھی اتھا جرائم گھٹ ہیں. دی وجہ کیا ہے؟ وجہ ہے کہ اتھا انصاف تھی دے، اتھا ایک بیدہ احترام کیتا میں دے. اتھا کوئی احترام کا نہیں، ساکو کوئی پتہ کا نہیں پچھلا کیرے خاندان دا ہے. میں ایز اے مسلمان ایز اے انسانی گال کو سمجھتا کہ ایسا سارے ہی برابر ہیں، کوئی سارے کو افضل کوئی نہیں، کوئی سارے کو کم تر کوئی نہیں، بلکہ دوسرے کو بہتر سمجھنا چاہیے. لیکن بد قسمتی دے نال سارے تھانے کوٹ کچہریاں سارے انہیں لوگوں نے بھرے پن جڑے خاندانی لوگوں کا نظر نچلا معیار رکھے دے. کوئی خاندانی بندہ ایڈا کوئی نہیں ہے بیٹھا جڑا انصاف کرے، جڑا پیسے کو ترجیح نہ دے انصاف کو ترجیح دے. یہ میرے ٹوٹل تھانے دے کیا تھی نہ پہ پہلے کیا تھی نہ رہ گئے رشوت جرا پیسے چاہیے وجے ہتھوں پر لا کٹی کھڑے ڈھکوائی ہوں کٹے کو کھڑے. یہ ہے انصاف دا تقاضا. دوستو جب تک آپ تبدیلی نہ آسو، آپ کینڈیڈیٹ نہ چن سو، آپ رہنما ہمدرد نہ چن سو، انگلے تک کوئی تبدیلی نہ ہو سکے. اگلی گال اینڈ میں ایک مثال لسان ٹوٹل اگر 100 ووٹ ہے کم از کم 40 ووٹ او کھڑے جرا انہیں پرانے سسٹم کنے نالاں ہے، ناراض ہے، تنگ ہے، بامر مجبوری ہے. اساں جی میں مختلف تحریکیں دے وچ کھڑے ہیں، سریکی جا بہت سارا تحریکاں ہیں اگے پیچھے بے شک کلیاں رائے ونجن جلے الیکشن دا ٹائم آوے کٹھے تھی کریں مشترکہ اعلان کرن سارے کٹھے تھی ونجن. ہاں اگر کٹھے تھی سن تو 40% والے ووٹ والے جیتے سن. جڑے بقایا کھڑن جڑے گودے سردار کھڑن انہیں کو اتنا اہمیت ہونی. اگر تو سائیں گال کو سمجھ گدا ای ویلے تارے کولو سٹی میئر ضلع میئر دوتے پبلک نے ووٹ دیمن. اگر چاند کونسلر ہوندے ہیں جو گھیر گھور کے انتظامیہ میں کہ جر کو مال بنے دی ہے تو فضل کو ووٹ سٹویں دی ہے. ہن سلسلہ کوئی نہیں، اپنی آزادی دے نال اپنی سوچ دے نال اس سوچ کو بدلو. میں صرف یہ چاہنا کہ اگر صوبہ سریکستان ہو سی سارا زمینہ لوٹ کنے اپر پنجاب والے اپنے نام جو ہے لاٹ کر دیں خاندان دے نام تے وہ دیکھو تسا کوئی جمع بندی چاہ دیکھو کئی موضوع دی کوئی سرکاری رقبے دی چاہ دیکھو 30% رقبے کوئی نہیں بچے پے 70% رقبے ہیں جنہوں نے نام الاٹ تھی انہوں نے خاندان بچے ودن کندے ودن. لاہور اسلام آباد جو کے محل دیکھو ماڑیاں دیکھو تسا کیا دو ساری غیر ملک دی کمائی اتھو دے جنوبی پنجاب دے جرا مال لٹیں دن جری رشوت وصول کریں دن ساری نے اتھا میں کے سریکی وسیب جا جری کمائی ہے اتھا کوٹھیاں بڑیاں کھڑیں وہ اتھا لاوڑی نہیں چاہتے. ساڑا علاقہ پسماندہ تھی نہ میں دے سارے نوجوان پڑھے لکھے بغیر نوکری بے روزگار تھی نہ میں دن. خدا را انہیں دے واسطے سوچو ساکو انہیں دے دار دے. میں کو اپنا کوئی تمہ لالچ کوئی نہیں کہ میں کو کیا بڑھاؤ تو کیا نہ بڑھاؤ. میں کچھ ہی نہیں بنانا چاہتا. البتہ یہ ضرور بنانا چاہتا کہ سارے کو سجاگ کراں جری سبڑ پا کے ستے پن یہ سبڑ کرنے باہر نکل گئے کچھ اپنی سوچ سوچن. دوستو انہیں الفاظ نال اجازت خواجہ آخری شعر خواجہ فرید کے حوالے نال فاش فرید وا سڑاتوں عالم جاہل شاہ گدا کو یہ کوئی چاندے فقر فنا کو بس اپنے آپ کو گولے بس اپنے آپ کو گولے. اپنے آپ کو گولان کا معنی کیا ہے؟ خودی کیا ہوندی ہے؟ خودی ہوندی ہے کہ اپنے کام کو پہچانو اپنے عہدے کو پہچانو اور ایمانداری نالوں کو کرو. اے خودی ہندو تے علامہ اقبال نے بھی آکھے محرم خودی سے جس دم ہوا فقیر
तू भी शहनशाह मैं भी शहनशाह, कौमों की तकदीर वो मर्द दरवेश जिसने ना ढूंढी सुल्तान की दरगाह, वो बादशाह दे दरबार नहीं खुले दे तो तुसा जे मलंगे में फिर दिन। अस्सलाम वालेकुम। Medişan, Medişan. Medişan, Medişan. हेलो, आवाज क्यों बंद है? हेलो अच्छा, ये मलिक रमजान डाट साहब अपने गाली करने पे माशाल्लाह सुनिया गाली कीते ने सरकिस्तान कौमी मूवमेंट SPM दे वफाद दा सा शुक्रिया अदा करने जनाब शरीफ खान खोसा साहब, जनाब इस्माइल खान खोसा साहब और जनाब मकसूद खान लिगारी साहब की मेहरबानी तशरीफ गिना है। और दोस्त ने कोई सिलसिला है कोई जनाजे का मेरे ख्याल दे विच कुछ दोस्त लगे गए, बाकी जेडे बैठे उन्हें नाल सारा सिलसिला थोड़ा जा चल सी। वैसे प्रोग्राम सारा खत्म थी गया, कंक्लूड थी गया। मैं आखिरी दे विच तुहाडा शुक्रिया अदा करना और 2 मिनट में तुहाडे घिनसा आखिरी गाल है कि सरदार अकबर खान मलकानी दे नाल मेरा एक रिश्ता था। ज़ाहिर है मेरा वाले साहब एक रिश्ता वालदैन अला, एक रिश्ता सियासी उस्ताद अला, सियासी रहनुमा अला। प्यू टोर वेंदे रहंदन लेकिन यादा रह वेंदे रहंदन, लेकिन जेडे सियासी रिश्ते होंदन वो भी जिंदगी दे नाल नाल चलदे रह वेंदन। असां उन्हें दे दिते हुए सियासी रस्ते को जिंदा रखेसूं, असां उन्हें दी दिती हुई सारी गाल को अपने नाल घिन के टुरसूं। पाकिस्तान अवामी सहकी पार्टी अपने किरदार को उमें घिन के टुरसी। सही मेहरबानी। पाकिस्तान अवामी सहकी पार्टी अपने उन्हें नजरियात को घिन के उमें टुरसी। इंसान दा बिछड़ वंजण, इंसान दा टुर वंजण यकीनन वो कुदरत दे कम हैं और उनदे विच असां कोई दखल नहीं दे सकते, लेकिन कई इंसान को जिंदा रखण दा तरीका ये होंदे कि असां उन्हें ख्यालात को, उन्हें अफकार को अगो घिन के टुरूं। असां खान मलकानी दे अफकार और ख्यालात को अगो घिन के टुरसूं। सा अपने पार्टी दे अहदेदारें दे मशावरत दे नाल मामलात को अगो हल करेसूं और उनदे विच जेरे दो सारे पाकिस्तान मलकानी इत्तेहाद दे साको सपोर्ट करन असां उन्हें दा भी शुक्रिया अदा करने। सही मेहरबानी मेहरबानी सही मेहरबानी दुआ में बात बस आखिर सवाल है। सही मेहरबानी सही। Medişan, Medişan. Pakistan'dan. उन्हें को याद रखण दा, सरदार अकबर खान मलकानी को याद रखण दा इहो ही को तरीका है कि असां उन्हें दे दिते हुए सबक को याद रखूं, दी गाल को जिंदा रखूं, असां उन्हें दे ठाया हुए अफकार को जिंदा रखूं, असां उन्हें जेरे वो प्रोग्राम जिवें वो करेंदे असां उहे करेंदे रासूं। इहो सरकिस्तान हाउस इवें आबाद रासी, दोस्तों की मुशावरत उवें चलदी रासी और पाकिस्तान अवामी सहकी पार्टी एक नवे जज्बे दे नाल वला मैदान अमल दे विच औसी और असां अपना लाहे अमल तय कर गिदे। असां सारे दोस्तों को क्लियर दसेंदे हैं कि DG खान दे विच पाकिस्तान अवामी सहकी पार्टी एक ताकतवर रोल प्ले करेसी और अपना एक किरदार अदा करेसी। बिल्कुल सरदार अकबर खान मलकानी सारे को रुखसत थी गए। असां ई टाइम भी हालत गम दे विच हैं, ई टाइम भी हालत अफसोस दे विच हैं, लेकिन हर गम हर इंसान को एक नवा जज्बा दे के टुर दे, हर गम इंसान को दोबारा संभलण का एक मौका देंदे। इवें सरदार अकबर खान मलकानी की रहलत ने साको एक नवा जज्बा दीते। असां उन जज्बे को दोबारा घिन के टुरसूं। उन्हें दी जेरा सियासी तरका, सियासी विरसा, सियासी मीरास है उनको कई सूरत दे खत्म ना थी मैं देसूं। और मैं को आखिरी गाल मैं करना पिया कि अज करूँ 5-7 साल पहले की गाल है कि जदा वो मरहूम एक दफ़ा इस्लामाबाद दे विचों वल है सिहतयाब थी के और इो टाइम आई थाई ही याद होते उन्होंने खिताब थिया तो मैं उन्होंने नाल एक वादा किया। मैं उन्होंने दसिया जो भाई जरा ना उहले साड़ी नेशनल सरकी पार्टी होंगी NSP तो उनके विच कुछ लोग जरा ना साड़ी पार्टी को छोड़ने का प्रोग्राम वधे बने हैं। मैं उहले वाले साहब के कट्ठे एक वादा किया सारे लोगों को गवाह बना के। मैं क्या कि भले इतना सारी दुनिया छोड़ बने और हत्या कि मैं वाले साहब को मुखातिब थी क्या मैं क्या सरदार अकबर खान मलकानी मुमकिन है तू भी सराइकी सियासत को छोड़ वने, लेकिन जना तक मैं फकीर का दम जींदा ही सराइकी का नाम जिंदा रही। मैं उन मरहूम को अपने सामने एक अहद दिता, एक वचन दिता और दूजी खुशी की जी सब तो बड़ी गाल है कि वो हमेशा ही स्टेज उत्ते खड़े थी कि आदे हैं कि भाई मेरा सियासी उस्ताद मेरा पुत्र है। असां मशवरे करेंदे आसे, असां सराइकी सियासत डिस्कस करेंदे आसे। बहरहाल प्रोग्राम लंबा थी गए, गाल लंबी थी गई है। मैं तुम्हारा भला शुक्रगुजार हाँ सारे दोस्तों का इनफरादी तौर पर असां शुक्रिया अदा किया, इजतमाही तौर पर भला शुक्रिया अदा करेंदे हैं। उनके बाद मैं कोई मौलाना साहब को रिक्वेस्ट करे सा कि था आवन ते मरहूम दे हक दे विच दुआ करें चा, मफरत दी दुआ करावें चा। सरवा खां तशरीफ घेना जरा दुआ करवाओ चासी उन्हें दी।
اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد یا اللہ یا رحمان یا رحیم یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک میرا کریم رحیم اللہ تو رحم تے کرم فرما سارے سردار محمد اکبر خان کو جنت الفردوس سے جگاڑی میرا اللہ اے اندہ سرکی ورثہ ہے اے کو کامیابی و کامرانی عطا فرما میرا اللہ جتنے عوامی سرکی پارٹی دے کارکن انہیں دے عمرہ دراز فرما انہیں دے جذب شوق زیادتی فرما انہیں کو حوصلہ عطا کر او اگے کنے بھی زیادہ ہی دے وچ کم کرن میرا کریم اللہ ساڈے سردار محمد اکبر خان دی قبر کو منور فرما جنت باغی وچ ایک باغ بنا محبان آل محمد دی کچاری نصیب فرما پنجہ دے بارہاں دا سایہ نصیب فرما اپنی رحمت نازل فرما رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار بحق محمد وآل اطہار اللہم صلی علی محمد وآل محمد اسی میں ہن دوستاں کو ریکویسٹ کرے ساں کہ بھئی اساں ہن ڈاٹ دے تے کٹھے جلدے ہیں بے شک تساں اپنے سواریاں تے لگے جلو موٹر سائیکل تے لگے جلو کہ سامنے ہوتے ہیں اساں تختی دی نقاب کشائی کرے سوں بورڈ کو دا افتتاح کرے سوں اون دے بعد اگر جڑے دوست قبرستان جلن چاہن انہاں دی مہربانی جڑے جو لوگ لگے ویسن لگے ونجن لیکن یہ کہ اساں ڈاٹ پول تک ذرا کٹھے جل سوں تختی دی نقاب کشائی کرے سوں